پری کھل کے درود پاک پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ چڑھتے سورج ڈھل دے ویکھے پچھ دیوے بل دے ویکھے۔ میں بات پڑھتا ہوں۔ چڑھتے سورج ڈھل دے ویکھے بچھ دیوے بل دے ویکھے۔ جنہ دانا جگت کوئی او بھی پتر پل دے ویکھے۔ جنہ دانا جگت کوئی او بھی پتر پل دے ویکھے۔ لوکی کہندے دال نکل دی میں تے پتھر گل دے ویکھے۔ لوکی کہندے دال نکل دی میں تے پتھر گل دے ویکھے۔ لوکی کہندے دال نکل دی میں تے پتھر گل دے ویکھے۔ او دی رحمت دے نال بندے پانی تے اتے چل دے ویکھے۔ جنہ قدر نہ کیتی یار دی بلیا ہاتھ خالی عمل دے ویکھے۔ جنہ قدر نہ کیتی یار دی بلیا ہاتھ خالی عمل دے ویکھے۔ تعریف خدا دی کیتی کر، تعریف خدا دی کیتی کر۔ انجنا تنقید نو پڑھیا کر۔ ہر جھوٹ فضر بربادی ہے، سچ دی تمہید نو پڑھیا کر۔ سرکار پاک رسالت نو رب دی توحید نو پڑھیا کر۔ دل کالا روشن ہو جا سی قرآن مجید نو پڑھیا۔ سبحان اللہ تسی اپنی اپنی مرضی نہ جدہ دل چاہے سبحان اللہ آکھے، جدہ دل چاہے نہ آکھے۔ میں کوئی نہیں اپنی سبحان اللہ آکھو نہ آکھو، داد دیو نہ دیو۔ میں بات پڑھتا ہوں۔ تعریف خدا دی کیتی کر۔ انجنا تنقید نو پڑھیا کر۔ ہر جھوٹ فضر بربادی ہے، ہر جھوٹ فضر بربادی ہے۔ سچ دی تمہید نو پڑھیا کر۔ سرکار پاک رسالت نو رب دی توحید نو پڑھیا کر۔ دل کالا روشن ہو جا سی قرآن مجید نو پڑھیا کر۔ صوفی تے فنکار برابر نہیں ہوندے، دونوں دے کردار برابر نہیں ہوندے۔ ہٹیاں اتو سودا ملدا ہے دنیا دا، ہٹیاں تے دربار برابر نہیں ہوندے۔ صوفی تے فنکار برابر نہیں ہوندے، دونوں دے کردار برابر نہیں ہوندے۔ ہٹیاں اتو سودا ملتا ہے دنیا دا، ہٹیاں تے دربار برابر نہیں ہوندے۔ ہٹیاں اتو سودا ملتا ہے دنیا دا، ہٹیاں تے دربار برابر نہیں ہوندے۔ اور شعر سنیا ہے کہ دارو نال انسان دا فائدہ ہوندا ہے، ہوندا ہے۔ دارو نال انسان دا فائدہ ہوندا ہے، دارو تے ہتھیار برابر نہیں ہوندے۔ دارو نال انسان دا فائدہ ہوندا ہے، دارو تے ہتھیار
لکھن لگیا منصب جی کچھ غور کری لکھن لگیا منصب جی کچھ غور کری چور تے چوکیدار برابر نہیں ہوندے لکھن لگیا منصب جی کچھ غور کری چور تے چوکیدار برابر نہیں ہوندے چور تے چوکیدار برابر نہیں ہوندے اللہ کرے خضر تے سجن من جاویں دشمن تے حبدار برابر نہیں ہوندے اللہ کرے خضر تے سجن من جاویں دشمن تے حبدار برابر نہیں ہوندے